حلیم اپنے خامد نہ مشورہ کر دیا آدیا نے بچہ یتیم ہے کہندا کنے پھرے مارے نے بچہ نہیں لبیا آج یتیم نو سینے لائیے شاید اللہ معاملے سدھے کر دے پر نہ حلیمہ نو پتا نہ حلیمہ دے خامد نو پتا آج اساں کنوں سینے لا لائے جدے بارے اللہ فرمان دے میں عالمی اجد کا یتیمن فآوا آج پوری دنیا دا ایمان اسی لے کے جا رہے ہیں سبحان اللہ اے ماں جی حلیمہ انج کر کے میرے مصطفیٰ نو لے آ اللہ دیاں مرضیاں سواری ٹر پئی ہے جدو محارم میرے نبی نو پڑھائیاں مختصر اشارہ کرنا ہے حضرات یتیم یتیم جڑے میں یار اوکے نہیں تے سوکے پالی جایا کر دے میں یار پاکے تو کے بھی پال جام دے میں یار لوکاں دیاں چاوا تو کے بھی پال جام دے میں آ میرے پاک پیغمبر نے جا رہا ہے تے تائیاں وندیاں نے آدیاں نے حلیمہ آ گئی ہے تے اگے وج کے اندیاں نے سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی ایتھے دعا کر دیو اللہ اے جدے پسندیدہ شعر نے او شاہ جان توحیدی لال داڑھی والا ایتھے بیٹھ کے فرمائش کر کے رونا انہیں کہ مینوں ماں جی حلیمہ دے شعر سناؤ کتوں بیماری چونے تو لے ٹولنا یہ دعا کرو اللہ دی قبر نو جنت دا باغ بنا دے وے اب ویکھ اللہ کیویں یتیماں نو عزت دے رہا ہے سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں روک دی جیویں جیویں روک نہیں آ جاندی پیر چک دی کیڑی شے ساڈے تو لکائی جاندی ہے کانو اینی تیز ڈاچی نو دوڑائی جاندی ہے اما جی جواب دیا نے آدیا نے کملیو تواڈے نصیب سو گال ہے کیا لگے کی کہنا چاہنی ہے بے آدیا نے جنو چھاڑے آئیاں تسی یتیم جان کے میں تے سینے نال لا لیا دلا دا حکیم جان کے اسے حاتم نو مہارا میں پڑھائی جانیاں تائیوں تیز تیز ڈاچیم دوڑائی جانیاں سبحان اللہ آدھیاں نے علیم نہ گل کر کھل کے کی کہنا چاہنی ہے تے اما جی جواب دیا نے آدھیاں نے جدی کوئی نہیں مثال بے مثال لبیا مینو آمنہ دی چولی وچو لال لبیا اللہ میرے ماں باپ سنگے جنہ دے باپے فوت ہو گئے نے اللہ قبرن جنت باغ بنا اے میرے اسلامی رشتہ دار بیٹھے نے دین دے رشتہ دار خون دے بھی آنے ایک اللہ سن کے خوش ہو رہے نے آج جے محمدی دا باپ ہوندا کتا چاہ چڑھ دا جے آج میری ماں ہوندی کڈی خوش ہوندی کہ میرے پتر نو اللہ نے منبر تے بٹھا دی انہاں باپیاں دی قدر کر لو انہاں باپیاں دی حیا کر لو بڑا دکھ ہوندا ہے ایک میری بہن اعتکاف تے بیٹھی ہے سویرے سرگی والے نماز کے بعد انہیں میں نے فون کیتا محمدی صاحب آج ایک جمعے میرے لیے دعا کرے آج 3 سال ہو گئے نے میرا پتر باہر گیا ہے ایک ورا بھی فون کر کے ماں دا حال نہیں پوچھے آنکھ لگی ایک خصوصی دعا کرے آجے اللہ میرے پتر نو ہدایت دے وے جڑے 2 دن رہ گئے یہ بھی دن فون نہیں کرنا یہ دل دے نہیں میرا حال پوچھ لو اوے خلا جنہ تے ٹر گیا نہیں جدی کوئی نہیں مثال بے مثال لبیا
جدی کوئی نہیں مثال بے مثال لبیا مینو آمنا دی چولی وچو لال لبیا اسے لال نو مسینے نال لائی جانیا تائیو اینی تیز ڈاچی نو دوڑائی جانیا حضرات آؤ نظر گل سمجھے آجے اللہ فرمان دے رہے عالمی اجد کا یتیمن فآوا چٹے چٹے والا ہے اینا نو کیڑی گل نے روا دیتا ہے اینا دیا کھاڑے اندر آنسو کیڑی گل نے آئے نے یار دو تریاں پوتریاں والے ہو گئے ہم نے یار کئیاں دے پوترے اولاد والے ہو گئے ہم نے پر اج ماں دیا محبتاں یاد آ رہی ہمیں اج باپ دا پیار یاد آ رہا ہے حضرات اے بڑیاں وڈیاں اللہ دیا نعمتاں آؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آقا فرمان دے میں آنا وآنا کافل الیتیم جیڑا بندہ یتیم دی کفالت کردہ ہے جیڑا بندہ یتیم دے سر پہ ہاتھ رکھدہ ہے جیڑا بندہ یتیمہ نال پیار کردہ ہے آقا فرماندے نے جمنے وال جے ہاتھ رکھدہ ہے جمنے وال تیرے ہاتھ تلے آنگے اللہ انہیں گناہ معاف کر دے گا اللہ انہیں درجے بلند کر دے گا اللہ انہیں اندیتیاں عطا کر دے گا میرے پاک پیغمبر علیہ السلام یتیمہ نال پیار کر دے میرے آقا یتیمہ نال محبت کر دے میرے آقا انہ یتیمہ نال پیار کر دے اگر کوئی یتیم آجم نہ میرے نبی سینے لالند جناب حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ دنیا تو چلے گئے شہید ہو گئے جدو جناب جعفر تیار دے بیٹے ہوں نے میرے نبی اٹھ کے سینے لالند میرے آقا منہ چومدے متا چومدے نبی نے صحابہ کہتے ہیں حضور اینا پیار کیوں کر دے ہو فرمایا اے یتیم نہ پیار کرنا اللہ دا آڈر ہے یتیم نہ پیار کریے اللہ برکتہ پا دیندہ ہے اللہ غور فرمانا جیڑا بندہ یتیمہ دے نال محبت کردہ ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا بڑیاں محبتہ تے بڑا پیار کر دے میں آؤ لوگو اینا یتیمہ دے سے تے ہاتھ رکھ لو میں نو یاد آیا جیڑا بندہ اوے کو سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے کار تشریف لے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی نو آندے میں فاطمہ منو بھوک بڑی لگی ہے کچھ پکا روٹی دینا آقا دی بیٹی خاموش بیٹیاں والے تیاں والے اینج بیٹی اپنی تربیت کریا کرو نا تے دوجی بار تیجی بار پوچھے تے میرے آقا دی بیٹی فرمان دی ہے سر دے تاج علی آج 3 دن ہو گئے میں محمد دی بیٹی نے کلو کو ماوی نہیں کھاتا 3 دن ہو گئے میں آمنہ دلال دی بیٹی نے کچھ نہیں کھاتا یار کی دی بیٹی ہے جنہوں اجر دے باپ نو اللہ نے نبیاں دا امام بنایا ہے پوری کائنات دا سلطان بنایا ہے کہ سیدنا علی چلے گا ایک یہودم عورت گھر چلے گا کیا لگی تو پیغام بھیج رہی ہے میں کوئی ملازم چاہیے جڑا کنویں تو پانی گھیر کے میری زمیناں نو پانی دے دے آہو بالکل گل کہی ہے کہہ لگے میں علی آیا میں کر دینا وا میں نو کی دے گی انہیں کیا دانے دے دیا گی جناب علی ساری رات پانی گھیر کے زمین نو دے رہا دن چڑھیا تے ٹوپا پام دانیا تھا مل گیا ہے تے سیدنا علی کر لے کے آئے میں تے ایج نہ سامنے نبی دی بیٹی ہے دروازہ کھولے اندر تشریف لے آئے میں تے سیدہ پھٹیاں نے ادھر میں کھولا لالے دالے پھٹیاں نے تے لالے پھٹیاں نے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ پڑھ کے دانے پڑھے میں اور چکی صاف کر دیا میں چکی چلا رہی میں دانے پا کے میں آدھیا نے یاسین پھر کیا دے سبحان اللہ یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین
दाने आटा गुज आटा बन गया पराच पाउंदियां ने नाले आटा गुनदियां ने ते नाले आंदियां ने तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर। इन लम्हात मेरे नबी दा गुजर होया। बेटी चक्की चलांदी यासीन पढ़े, बेटी आटा गुनदिया कुरान पढ़े। मेरे नबी फरमांदे ने अल्लाह तेरा शुक्र है तू मैनू ओ बेटी दिती है काम करदी है ते कुरान तेरा पढ़दी है। अल्लाह अल्लाह गौर फरमान जिस वक्त इन्नी गल हुई है ना ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम टुर गए ते मेरे नबी दी बेटी ने जल्दी नाल आटा गुनिया पेड़े करन लग पईयां ने। पेड़े करके ते चुल्हे दे कोल चलियां गईयां। इंज 4 पेड़े कर लेने ते गिन भी लिया। एक हसन है, एक हुसैन है, एक अली है, एक सोने नबी दे अखां दा चैन है। सुभान अल्लाह। 4 पेड़े बना ले। रोटी पका रही ने। पहली रोटी पकी ते बाहर दरवाजा खड़क गया। हसनैन दे बाबा पता करो कौन है। दरवाजा खड़की है ते दरवाजा खोलिया। खस्ता हार बंदा खड़ा। जी किवें आए हो? आंदा आना यतीमुन आना यतीमुन व मिस्कीनुन व जायुन व साइमुन। कहंदा जी मैं यतीम मस्कीन भुखा ते रोजेदार मैनू रोटी दे दिओ। ते हजरत अली फरमांदे ने यार असां दे 4 पेड़े कीते ने, असां भी रोजा रखिया, असां दे पानी पी के रोजा रखिया, असां भी खाना। पिछों मेरे नबी दी बेटी आवाज दिंदी है आंदी है अली अली प्यारिया अली प्यारिया गल सुनो इधर आओ ना। आख लगे की गल है? आख्या इनू खाली ना मोड़िया जे, यतीम नू कुछ ना कुछ देना मेरे बाबे मुहम्मद की सुन्नत है, इनू खाली ना मोड़िया जे। आख्या फातिमा 4 रोटियां तो पानी ना रोजा रखिया है। फरमाया 3 रोटियां तुसी खा लिया जे। अज नबी दी बेटी पानी पी के रोजा अवतार कर लवेगी। अज नबी दी धी फिर पानी नहीं इन्हें रोजे अवतार कीते ने, अज भी पानी नाल कर लवेगी। अपनी रोटी दे दी। आवाज सुभान अल्लाह। कैसा मेरे नबी दा कराना है, कैसा मेरे मुस्तफा दा कराना है। अजे दूजी रोटी पकी एक और आ गया। अली पुछदे ने कौन है? आंदा आना यतीम मैं यतीम मस्कीन ना। हजरत फातिमा फरमांदियां ने अली तुसी भी अज पानी पी के रोजा अवतार कर लिया जे। पर दूजी रोटी उन्होंने दे दी गई है। अजे तीजी पक्की नहीं दरवाजा खड़केया। अजे चौथी पक्की नहीं दरवाजा खड़केया है। सैयदा फातिमा बच्चे भी भूखे रख लै, सिर दा ताज भी भूखा रख लिया। 4 रोटियां रोजेदार यतीमां नूं दे दित्तियां ने। अजे उन्हां रोटियां हजम नहीं कीतियां। अल्लाह ने आसमानां तो कुरान नाज़िल कर दिता है। फरमाया वयुतइमून तामा अला हुब्बिही मिस्कीनन व यतीमन व असीरा इन्नमा नुतइमुकुम लिवजहिल्लाह ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शकूरा। नाली मेरे नबी फरमांदे ने सैयदा तो निसाए अहलिल जन्ना। मेरे नबी आए ते फातिमा नूं बुलांदे ने नी फातिमा इधर मेरे कोल आ जा। मेरे नबी ने अपनी बेटी नूं सीने लाया लत्ते वाले वैच वासी उमर कचौन वाले हो। आका फरमांदे ने यतीम ना प्यार कीता जी अबू जी। फरमाया अल्लाह नूं इन्नियां अदावां पसंद आईयां ने, रोटियां भी कबूल हो गईयां ने। अल्लाह ने तेनू जन्नत दियां औरतां दी सरदार बना दिता है।
یتیماں نال پیار کریا کرو، انہاں دیاں خوشیاں وچ شامل ہویا کرو۔ میرے نبی عید پڑھ دے یتیماں دے گھر چلے جاندے، میرے نبی عید پڑھ کے یتیماں دیاں کنڈیاں کھڑکاندے۔ اللہ اللہ غور فرمانا حضرات، اللہ نے اپنی عبادت دے بعد فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا اللہ دی توحید منیا جے، فرمایا لوگوں ماں باپ دا تابعدار بن کے رہیا جے، فرمایا والیتاما یتیماں دا خیال کریا جے، یتیماں نال پیار کریا جے۔ جیڑا بندہ یتیماں نال محبت کردا ہے اللہ دنیا آخرت دیاں اس کامیابیاں عطا کر دیندے نے۔ مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ تعالی نے دعا دی قبولیت کے اوراق چ ایک واقعہ لکھے ہے۔ اندے ایک بندہ جدے دے رہن والا، انہوں موقع دے علاقے دے رہن والا، انہوں اللہ نے خواب بخائی ہے، خواب دے اندر اللہ نے انہوں اشارہ کیتا، اللہ فرماتے نے تینوں میں بڑا نوازیا ہے، فلا علاقے جک بندہ رہندا انہوں پیسے لا کے عمرہ کرا دے۔ انہوں عمرے دے بھی اللہ ثواب کیویں لاندا جی، کیویں ثواب؟ حاجی عبدالرشید مغل صاحب میں تھے 3-4 جمعے پہلے دعا کی تھی، میں انہاں دے کول بیٹھا، مینوں آندے نے اے جمعے چ دعا کیتی جے 5.5 افراد ٹر پے نے، مینوں آندیاں ساری آندے نے جنہاں لئی دعا کیتی جے اسی تے لدے آلے ہوں ایسلے نبی دے شہر مدینے وچ بیٹھے نے۔ اللہ اللہ میں تے دعاواں کر دی رہنا، میں دے تے کچھ نہیں سکدا، عرشاں والیا ربا انہاں ساریاں چوں اونا ذکر کسے نوں موت نہ آئے جد تک مکہ مدینہ نہ ویکھ لین۔ سبحان اللہ امین کہہ دیو۔ حضرات انہوں اشارہ ہویا انہوں عمرہ کرانا تے او دی شکل بھی دسی 3 دن تک انہوں دا نمبر بھی دسیا گیا اے او دا موبائل نمبر ہے۔ دور حاضر دی گالے مولانا عبد المالک مجاہد عرب دے بہت بڑے عالم نے، پاکستان دے ہی رہن والے نے، دن چڑھے انہاں نمبر بلایا، کال مل گئی ہے، کہہ لگے کہ تیرا نام کی ہے؟ اے میرا نام ہے۔ کہہ لگے یار میں تینوں عمرہ کرانا چاہنا، کہتا جی میں تے بیمار ہوں، میرے کو نماز بھی صحیح نہیں پڑھی جاندی، میں تے غریب مسکین بندہ وا۔ کہہ لگے بس یار تینوں عمرہ کرانا، میں ٹائم دے میں ملنا ڈریس دسنا۔ یہ بندہ دے کول ٹر گیا، جا کے کہندا تیاریاں کر لا تینوں عمرے تے کھڑنا ہے۔ جدوں تیاریاں ہو گئیاں عمرے تے چلے گا، اے جنا آخری طواف کر کے باہر نکلے، سامان بننے نے، فلائٹاں تیار نے، بیڑے تیار نے، زیادہ ہے نا تے جنوں عمرہ کرایا پتہ کی ہوندا، کہندا یار میں تے پہلی دفعہ آیا ہاں، غریب بڑا ہاں، مینوں لگدا نہیں میں تجھی بڑا آواں، تو سامان دا دھیان رکھ، میں جا کے حتیم چ 2 نفل ہی پڑھاواں۔ میں حتیم دے اندر 2 نفل پڑھاواں۔ حتیم کیڑی جگہ؟ بیت اللہ دے نال حاجی شہباز صاحب، صاحب پہلے بھائی احسان اللہ صاحب، ڈاکٹر صاحب، عبدالوہی صاحب، پتہ جڑے ہو کے آئے تو انہوں پتہ ہے اینج کر کے جگہ دی باؤنڈری کیتی گئی ہے۔ اے تھوڑی جی جگہ حتیم دی ہے جہدے بارے میرے آقا فرماندے نے جیڑا ہوتے 2 نفل پڑھ لیندہ انج سمجھو جیویں انہیں بیت اللہ چ پڑھے نے۔ کیوں جی ندیم بابر صاحب تسی ویکھ کے آئے ہو، انہاں میں 2 رکعتاں پڑھ لیندے۔ اللہ اللہ غور فرمانا اتوں نکلے ادھر ویکھو حتیم چ گیا، اللہ اکبر، آواز ہوندی ہے کل نفس ذائقۃ الموت۔ حتیم دے اندر سجدے پہ روح پرواز کر جاندی ہے، اللہ اللہ روئی جاندہ سجدے پہ تے روح پرواز کر گئی، فوت ہو گیا، ایسا رویا سجدے چی جان نکل گئی ہے۔ اللہ پڑھ دا رواں قرآن اللہ
اللہ پڑھ دیا نکلے جان اللہ ویکھنا کتنی سونی موت ہے یہ رولا پی گیا تین چیک بندے نو موت آ گئی ہے یہ بار پیا ڈیگتا آ کے بندہ کہتا تے میرے نال آیا ہے واپس سامان لے کے دی بیوی کول جاندا کہندا میری یہ پہنا ایک گل تے دسنا ایڈی سونی اس غریب نو موت آئی ہے دا کوئی عمل تے دسنا کہہ لگی میرے اگوان 4 سال ہو گئے ایک بیوہ عورت یتیم دے بچے میں یہ میرا خامد محنت مزدوریاں کردا ہے جیڑا راشن اپنے بچیاں دا لے آندا اوہی راشن انہاں بچیاں دا لے آندا ہے اے جاندا تے کہ انہوں ہاشم دے کے آندا کہندی ایک دن مینوں شک پہ گیا شاید میرے بندے نے کدے دے نال نکاح تے نہیں کر لیا میرے خامد نے دے نال نکاح تے نہیں کر لیا کیا لگی میں کیا جب راشن لے آئے دیم جائے گا تے میں ویکھاں گی کہندی میں ویکھیا رات دا سناٹا تے جاندا تے جا کے بوئے گے رکھ کے تے واپس آ جاندا ہے جدوں واپسی آ جاندا تے کہہ لگی اس بی بی نو بھی پتہ نہیں کون دیندا ہے کہہ لگی میں ایک دن اس بی بی دے کول چلی گئی تے میں گلاں کردیاں پوچھیا گزارے کیویں چلدے نے کہندی ایک اللہ والا میرا ویر ہے مینوں دسدا نہیں تعارف نہیں بچیاں دا راشن دے دیندا ہے میں تے راتی تہجد ویلے دعا کیتی اللہ میرے بھائی نوں برکت دے دے اللہ انہوں جدوں موت دیویں تے اپنے گھر بیت اللہ چ دیویں اے میرے یتیم بچیاں دا خیال کردا ہے اے میرے یتیم بچیاں دا خیال کردا ہے فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ انہاں یتیماں نو چڑکیا جمنا انہاں نو مندا نہ بولیا جے کہہ لگے تینوں مبارک ہوئے انہیں یتیماں دا خیال کیتا اللہ نے موت دیتی ہے تے بیت اللہ دے نال حتیم دے اندر دے دیتی ہے آئی یتیمانہ پیار کریا کرو یتیمانہ محبت کریا کرو یتیمانہ پیار کرنا آمینہ دلال دی سنت اولا آخری گل کرا وقت اجازت نہیں دیندہ میرے تے تھوڑے آقا جناب محمد ایڈا مجمع اچھی بولو یار میرے نبی کرو نکلے تے دن پتا کیڑا عیدہ دینے عیدہ میرے نبی نکلے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد توحید اترانے پڑھ دیا جا رہے نا میرے نبی تے کرو نکلے میرے مصطفیٰ انج صحابہ بھی جا رہے نے تے چل دیا ایک جگہ تے میرے نبی دی نگاہ پیندی ہے ایک چھوٹا جہا بچہ اولے کپڑے پائے تے روئی جا رہا ہے میرے نبی نے جدوں ویکھیا جدوں میرے مصطفیٰ نے ویکھیا جدوں یتیم مکہ نے ویکھیا جدوں آمنہ دے در یتیم نے ویکھیا سنو ذرا تے میرے نبی بجائے عیدگاہ جام دے مسجد وال میرے نبی اس بچے وال ٹر پے او گل سن پترا اڑان کی گل ہے کیوں روئی جامنا کہا تینوں پتہ نہیں ہے جو مسلمانہ دی خوشی دا دن ہے آدھا سونیا خوشیاں او منان جنہ دے باپ زندہ نے خوشیاں او منان جنہ دی اماں زندہ نے خوشیاں او منان جنہ دے کچھ سر تے جیوندا ہے میرے نبی فرماندے نے گل کی ہے اندر سونیا امی خوشیاں وخان والی ٹر گئی ہے ماں دنیا تو چلی گئی ہے حضور میں متری ماں کولوں کپڑے منگے نے ایڈی سخت دل کہیں دی جا جڑی تینوں جب کے سٹ گئی ہے او دی قبر تے جا کے کپڑے مانگنا حضرات ویکھ لو ماواں ٹر جان بڑے بڑے کہہ دیندے اپنے ٹائم بدل ساڈے کول بوئے نہیں کھول دے اے ماں ہی ہے رات نو جنے بجے بوہا کھڑکائے تے ماں کہندی پتر ٹھہر جا میں آ رہی ہوں رو رہی ہے ایک کہندا امی میں بدل گیا ایک یتی امی میں بدل گیا
ٹھنڈی روٹی ہن میں کھا لینا، ٹھنڈی چاہ میں پی لینا، ہولے کپڑے پا لینا، بغیر استری تو کپڑے پا لینا، امی میں بدل گیا۔ کیڑی تینوں رات نو گرم پکا کے روٹیاں دے دے؟ تینوں نہیں پتا ماں کتنی وڈی نعمت؟ ماں بچے نو ٹھان جاتی ہے نا، پتر اٹھ بیٹھ ٹائم تھوڑا رہ گیا سیری کرنا، غصے نہ بول دے، پر آ جائے نا برا کے اٹھ قسمہ نو مگروں لے کمینے آ جائے نہیں لینا صحیح تے ماں پھر چلی جاندی، پھر جھڑکاں کھاندی آ جاندی ہے، پھر جاندی ہے، اے نہیں سوچ دی اے منو دبکے مار دا میں نو اٹھانا ہی نہیں، 10 پھرے بھی جانا پوے، آندھی پتر اٹھ پہ سیری کھا لے، اٹھ کے سیری کھا لے۔ اللہ کہتا سونیا میں کی کرا، میرے نبی نے ویکھیا ایک اہل دل بولیا پتہ کی ویکھیا ایک یتیم نمانا گل کپڑے پاوے لی پیروں ننگا تے منہ ان توتا تے خستہ حال وگیرہ تے انم سونے اس نو مار آواز اپنے کول بلایا، اج عید دہاڑے بیٹا یہ تو کی حال بنایا، کہنے لگا میں کی دکھ بولا سونیا، کہنے لگا میں کی دکھ بولا، مر گیا ماں پیو میرا، گھر ساڈے تجاڑا پئیاں تے سنجا ہو گیا ویڑا۔ سارے جمعے دا خلاصہ کیے، آقا فرماندے نے چپ کر بیٹا، جے مر گیا ماں پیو تیرا میں تینوں سینے لاوا، تو پتر بن جا میرا۔ وہ یتیم نو میرے نبی نے اپنے کندھے تے بٹھا لیا، جنہ تے حسنین کریمین بھی دے گھر لے گئے۔ آ فرماندے نے رونا اج تو بعد، عائشہ تیری امی ہے، فاطمہ تیری بہن ہے، محمد تیرا باپ ہے۔ گھر لے گئے، اگے جا کے ویکھیا امی عائشہ بھی زاروں کے تار رو رہی نے، بخاری مسلم دی حدیث ہے۔ میرے آقا فرماندے نے عائشہ کیوں رو رہی ہیں؟ حضور تسی وضحا دا چہرہ مسکراندہ لے کے گئے ہو، تسی کیوں رو رہے ہو؟ فرمایا منو ایسی یتیم نے روا دیتا ہے کہ دیا نے سونے مینو ایک ماں دے دل نے روا دیتا ہے۔ تسی کرو چلے گئے، دروازے تے دستک ہوندی ہے، میں پوچھیا منتق الباب کون ہے؟ ایک وڈیری جی عورت ہے، او دے کول 2 اودیاں بچیاں نے، ایک انہیں سجے بازو تے بٹھائی ہے، ایک کھبے تے بٹھائی ہے، تے جدوں نہ انج کر کے میں پوچھیا کہا کیویں آئے ہو؟ تے بی بی ٹائیاں مار کے رو گئی، آدھی امی عائشہ میریاں بچیاں یتیم نے، کنے دن تو کچھ نہیں نہ کھادا، کوئی چیز ہے تے سامنے دے دے۔ امی فرماندی نے میں اندر چلی گئی، مسلم شریف چاہتا ہے 3 کھجورہ مل گئیاں، بخاری چاہتا 2، اما 3 کھجورہ لے کے آئیے، اما فرماندیا نے اور والے بھی 3 نے تے کھجورہ بھی 3 نے، یتیم بچیاں کھار گیاں تے اللہ پیتریاں کر دے وے گا۔ تے فرماندیا نے جدوں میں کھجورہ لے کے آئی کس ماں نو گالا کھڑنا ہے، کس بڑھے باپ دی چٹی داڑھی پوننا ہے، اے ظالمہ جے اس حالت موت آگئی تے تیری بخشش نہیں ہونی۔
جے چٹے والا نہ رو پیا چٹے والا دی ماں رو پئی اللہ ذوالجلال دی قسم صبح دا دل بڑا پریشان ہے یار ویکھ اعتکاف تے بیٹھی ہے میری بہن مینوں اینا پتہ پورے یقین نال کہنا اینیاں اے دعاواں اپنے ماں باپ لئی نہیں کردی ہوئے گی جنی پتر لئی کردی ہوئے گی تینوں پتہ ہی نہیں ماں دا دل کڈا نرم ہے تینوں پتہ ہی نہیں ماں اکاڑے دے اندر ایک بندے نے اپنی ماں نو بیوی تو چڑ کے تنور چ دھکا دے دیتا ہے ماں دا سارا جسم جل گیا جس گیا جسم سڑ گیا اسے جا کے تانے اطلاع کر دیتی ہے پولیس آندی ہے ادھر ویکھ ماں چار پائی تے پئی ہے تے جلدی پولیس نے ہتھ کڑیاں لا لئیاں نے بیٹے نو تے آندے نے اماں اپنا بیان لکھا دے کہندی سر میں پولیس والےو میرے پتر نو ہتھ کڑیاں کیوں لائیاں جے اینے تینوں دھکا دیتا کہندی تانوں کسے غلط دسیا میرا تے پیر پھسلیا اینے تے مینوں پھڑیا اینے تے مینوں بچایا ماں دا دل کڈا وڈا ہے کڈا دل ماں دا امی عائشہ فرماندی ہے حضور میں بی بی دے ہاتھ تے 3 کھجوراں رکھیاں میں کہا بسم اللہ پڑھ کے کھاؤ کچھ شے آندی ہے تے میں دینی ہاں میں ویکھیا امی نے کھجور اس ماں نے یتیم بچی واسطے کھجور چو گڈ کٹی اس بچی دے منہ وچ پا دیتی دوجی کڈی اس بچی دے منہ وچ پا دیتی تے میں ویکھ رہی ہاں کہ ماں آپ کھائے گی بچیاں کئی دن دیاں بھوکیاں جلدی جلدی کھا گئیاں تے کہندیاں امی او بھوک لگی ہے ماں نے تیجی کھجور دے 2 ٹکڑے کیتے ادھی اس بچی دے منہ وچ ادھی اس بچی دے منہ وچ ماواں اپنے کھانے بچیاں دے منہ وچ پا دیندیاں نے امی عائشہ فرماندیاں نے بی بی تینوں بھی بھوک لگی ہے کہندی اماں میریاں بچیاں دے چہرے تے مسکراہٹ آئے گی تے اللہ میریاں بھوکاں دور کر دے گا میرے بھائیو یتیماں نال پیار کریا کرو یتیماں نال محبت کریا کرو یتیم عید دا دے رہے چنگا نہیں کیسی ہے یتیماں دی عید کیسی ہے یتیماں دی ایک بندے نو اللہ نے 4 دھیاں دتیاں اللہ میری دھیاں قرآن دی حافظ بنا دیا دھیاں قرآن دی حافظ بن گئیاں باپ دنیا تو چلا گیا بیٹیاں اصل ماں پیو مرد ہی دھیاں دا جے پتراں دا کچھ نہیں جو ہوندا یہ تے کما کے کھا لیں دے رہے دھیاں دا ماں پیو مرد ہے ادھر قرآن مکمل ہو رہے ہیں ادھر دھیاں نو کپ مل رہے ہیں سارے باپ دے بازو ہاتھ پڑھ کے گھراں ٹر گئے یہ 4 دھیاں نکلیاں تے سیدھیاں اپنے ابو دی قبر تے چلیاں جاندیاں نے ابو کہیں سب وڈی بیٹی ہے حفظ کرے گی میں تیرے کو سورہ رحمان سننی ہے اٹھ میں سناوا میری بہن کھڑی ہے آنا سا میں تیرے کو سورہ ملک سننی ہے ابو سنا لی تیار ہے تو کتھے بھی ابو تو کتے ڈیرے لا لے میرے بابا تو کتے ڈیرے لا لے اور جنہ دے ماپے ٹر جان انہاں نال پیار کریا کرو اللہ فرماندے نے علم یجد کا یتیمن فآوا لوگوں میرے نبی یتیم بن کے آئے در یتیم بن کے آئے جڑا بندہ یتیمان دے سر تے ہاتھ رکھ دا عید دا دن آ رہے ہیں میرے نبی نے فرمایا یتیم دے سامنے اپنے بچیاں نو کپڑے نہ لا کے دیا کرو اور ایک فروٹ کھا کے او دے چھلکے یتیمان دے بوئے تے نہ سٹھیا کر اور ایک برگر تے شوار میں کھا کے او دے ڈبے تے شاپر اے یتیمان دے بوئے کے نہ سٹھیا کر کپڑے چنگے پا کے یتیمان دے دروازے تے نہ جایا کر یتیم رو پوے اللہ دا عرش ہل جمدا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ
ਇਹਨਾਂ ਯਤੀਮਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਾਂ-ਬਾਪ ਟੁਰ ਜਾਣ। ਜੇ ਕਿਤੇ ਦਿਲ ਕਰੇ ਰੱਬ ਨੇ ਹਿੰਮਤ ਦਿੱਤੀ ਆ 2 ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸੂਟ ਲਏ ਨਹੀਂ, 2 ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਿਆਰ ਦੇ ਲੈ ਦੇ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਲਿਬਾਸ عطا ਕਰ ਦੇਵੇਗਾ। اللہ تیرو ادو سہارا دے گا جب تیرا کوئی سہارا نہیں ہوئے گا۔ اللہ دے کے دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک اپنی رحمت نال یتیمہ مسکینہ نال محبت کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔